انہاں دے پاسے بھی میں رب خود ہی پلٹدا رہا. سبحان اللہ. 309 سال ستے اللہ اللہ تے اٹھے نا جدوں قرآن وال غور کر لو. وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ. اوے اللہ نو انہاں نال اتنا پیار سی جیڑا کتا ایک پلیت جانور ہے انہاں دی نسبت دی وجہ تو رب نے کتے دا تذکرہ بھی قرآن چ کر چھڑیا. سبحان اللہ. تے اے قرآن دا عد ہوندا ہے جتھے انہاں دا تذکرہ آیا ہے. اے ہن میں لگا پڑھن فرمایا وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ قَالُوا رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا لَبِثْتُمْ فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرَقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا. سبحان اللہ. یہ تھے نکتہ کی ہے کہ نہ جوانی اللہ نے میری توحید دا نعرہ ماریا تے میں قرآن دی جوانی چ انہاں دا تذکرہ کر. سبحان اللہ. سبحان اللہ. قرآن دی جوانی چ رب نے تذکرہ کیتا جے جنہ جوانا نے اللہ دی توحید دا نعرہ ماریا. اٹھے نا تے کہن لگے کنی کو دیر ستے ہاں اے ایویں ایک دن سویرے ستے ہاں تے ہن اٹھ پئے تے ہن تے ولیاں دیاں بلیاں بھی ارمے غیب جاندیاں نے نا. بابے دی بلی ہے جنی یار میوں کرے انہیں مہمان آتے ہیں انہیں کتنے 8 ہی میوں کیتا مہمان 9 آ گئے. انہوں نے کہا بابا تیری بلی بھول گئی. انہوں نے کہا بلی نہیں بھولی 9واں بھابی ہے ساری بلی بھابیاں نہیں مانتا. کہ بابے پیچھے رہ گئے نے ولی بابے پیچھے رہ گئے بلیاں اگے نہ گئی ہیں. اوے بھی تے ولی نے نا 309 سال ستے رہے نے تے آندے نے ایک دن یا دن دا کچھ یعنی سویرے ستے ہیں تے ہون اٹھ پے ہیں تے پتہ ہی نہیں 309 سال ننگے نے. ایک بندہ جاندا ہے شہر جا پیسے لے کے کھانا لے کے ہوٹل تے گیا تے جا کے آندا جناب آندا کہ تو خزانہ لب گیا ہی. آندا نہیں خزانہ نہیں لبیا میں تے پیسے لے کے آیا. انہیں کہا یہ تے انہوں تے 300 سال دا عرصہ ہو گیا سکہ ختم ہو گیا تو ہون کی تو خزانہ ہی لبیا تینوں. وہ نال دے دکان نو 10 ادھروں 10 رولا پی گیا. اللہ اکبر. تے جڑا ادوں دا بادشاہ سی وہ کوئی نیک سی جڑا 309 سال بعد سی اس بادشاہ کو گل پہنچ جاندی ہے تے انہوں غار تے لے ہوندے نے تے رب کائنات نے پھر انہاں نو ہمیشہ واسطے ہی سوا دیتا اسی ہی غار چ. اے نے ولی تے ولیاں دی کرامت. ایک ہور ولیاں دی گل سناواں تے میں گل مکاواں. پارا تیسرا نکل آیا تے اے ولی ہے بی بی مریم علیہ السلام. اللہ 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 تے مریم دے حضرت زکریا دی بھانجی اے رشتے چ. زکریا نبی دے خالو لگدے نے. اللہ اللہ تے نبی زکریا اینو قید کر کے ٹر جاندے نے ایک کمرے دے اندر تے اچانک انہاں نو چیتا آوندا ہے تے ویکھیا او مریم تے بھوکھی مر گئی ہوئے گی. اللہ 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 تے حضرت زکریا آوندے نے تے ویندے کی نے مریم دے اگے او پھل پئے نے جڑے اودوں دی منڈی چوں لبدے ہی نہیں. سبحان اللہ. اے جے کرامت اے ولیہ تے ولی دی کرامت. حضرت زکریا داخل ہوندے نے دروازہ کھولیا دروازے بند نے روشندان بند نے باریاں بند نے تے بند کمرے دے اندر بی بی مریم دے اگے واجدہ اندہا رزقا پھل پائے جڑے بے موسمے نے تے پتہ کی آندے نے قالا یا مریم انا لک ھذا. سبحان اللہ. واہ مریم میں تیری توحید تو جگ وار دیا. ماشاءاللہ ماشاءاللہ. یہ نہیں آخیا بابے دا فیض ہے یہ بزرگاں نے بھیجے نے. اج کل دی بی بی ہوندی تے آندی ایویں ہی ذرا کو اولاد نہ فلانی قبر تے بھੈਣਾ لون چاڑ ہاں ویکھی منڈا ہوندا ہی کہ نہیں. میں کہا لون چاڑن نہ خسرا ہی ہونا ہے منڈا نہیں ہونا. کوئی عقیدہ تے ٹھیک کرو. فلانی قبر تے دھاگے بن بی بی مریم
مریم پھل کتوں آئے نے؟ تے مریم آندیاں نے کہ بزرگ دا فیض نہیں، کسے ٹھیری تو فیض نہیں ملیا، کسے قبر تے شجر تو فیض نہیں ملیا۔ فرمایا زکریا جی قالت ہوا من عند اللہ، کہو سبحان اللہ، پھر کہہ دیو قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ فرمایا اے زکریا اللہ نے پھل بھیجے نے، اللہ دی طرفوں آئے نے، سبحان اللہ سبحان، جنوں چاہے بغیر حساب تو رزق دے چھڑے۔ تے ہن ویکھے نا نبی زکریا دی عمر بھی 120 سال ہے، تے جدوں بی بی مریم دے اگے پھل ویندے نے تے قرآن کی آندا ہے ہنالک دعا زکریا ربہ قال رب ھب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ فرمایا فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ حضرت زکریا نے بے موسم پھل ویکھے تے آندے نے اللہ موسم تے میرا بھی نہیں تے پتر تو مینوں بھی بے موسمہ دے سکنا کی کرن سکنا دے سکنا۔ مریم اگے بے موسم پھل ویکھے نا تے کہن لگے اللہ موسم میرا بھی نہیں، 120 سال دی عمر ہے، موسم میرا بھی نہیں، مینوں تو پتر دے سکنا ہے۔ اللہ ادھروں آواز آندی ہے میرے زکریا جی میرے فرشتے، اللہ اپنے فرشتے نو آندے نے جبریل جلدی جا اجے میرا زکریا سلام بھی نہ پھیرے تے پتر یحییٰ دیاں خوشخبریاں دے۔ اے جے رب جبریل آندے نے تے آن کے آندے نے ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ تینوں پتر دیاں گا جدا نا یحییٰ ہوئے گا تے سردار ہوئے گا، نیک ہوئے گا تے نبی بھی ہوئے گا۔ سبحان اللہ، نام ہی آپ ہی رکھ چھڑیا۔ اے جے کرامت تے اے جے نبی دی دعا، سبحان اللہ۔ تے ہن جدوں خوشخبری لے کے آئے تے گو آپ ہی آندے نے جبریل قال رب انا یکون لی غلام وقد بلغنی الکبر وامرأتی عاقرہ۔ سبحان اللہ۔ او جبریل کیویں دیاں گلاں کرنا ہے، میں بڈھا واں، بیوی میری بانج ہے، ہن تے پتر لین دے ویلے ہی ننگے نے۔ انی وہن العظم منی واشتعل الراس شیبا، وال چٹے ہو گئے نی، ہڈیاں دی میک ختم ہو گئی ہے، ہن کوئی ویلے پتر لین دیتے نہیں۔ جبریل میں تیری توحید تو بھی جگ مار دیاں۔ جبریل کی آندے نے پتہ مینوں بھی کوئی نہیں انہیں کیویں دینا۔ قال کذالک اللہ یفعل ما یشاء، دین والا جانے تے لین والا جانے۔ سبحان اللہ۔ فرمایا زکریا جی جدو تسی چاہتے سو جوانی چ مینوں پتر مل جائے ادو میں نہیں سا چاہندا، ہن تو نہیں چاہندا میں چاہنا، تو چاہ نہ چاہ میں رب جو چاہنا۔ سبحان اللہ۔ میں دنیا نو دسنا چاہنا نہ دیواں تے جوانی چ نہ دیواں، دین تے آواں تے 120 سال دی عمر چ دے چھڈا۔ اوے انہوں کو پوچھن والا ہے جے بول دے نہیں، اولاداں کدے قبضے دے اندر نے بولیا جے نا، اے بزرگاں دے پیران دے کہیں یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما۔
تے جنہ کو تو منگنا ہے یولج اللیل فی النہار و یولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لاجل مسمی ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا يسمعوا دعاکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ينبئک مثل خبیر یا ایہا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. ماشاءاللہ. جماعت دے عظیم محقق عالم دین میرے انتہائی پیارے میرے محسن میری درخواست مہمان آئے سن ڈرائیور بھی چھٹی دے خود گڈی چلا کے فیصل آباد تو آئے نے ماشاءاللہ. اللہ تعالیٰ شیخ دی جوانی چ علم و عمل چ قوت بیانی چ اللہ برکت عطا فرمائے. اچھی کہہ دیو آمین. پھر کہہ دیو میں موسٹ ویلکم کہنا حضرت رانا محمد خلیق خان پسروری حافظہ اللہ اللہ انہاں دی جوانی چ بھی برکت عطا فرمائے. وہ بھی میری تقریر دے دوران تشریف لے آئے نے سٹیج تے. شیخ صاحب دا سفر کر کے آنا بڑی وڈی گل ہے اور میرے تے نا اج نا بڑا احسان کیتا ہے. میں انہاں دا شکریہ ادا کرنا اپنے شاہد بھائی شاہد ڈیڑ صاحب دی طرفوں. بھائی شاہد صاحب نو اللہ نے بیٹا دیتا ہے اور ایک دن بیٹھے سا اتھے KFC تے اپنا سیالکوٹ 2 دا ٹائم تے بڑے افسردہ ہو کہنے لگے آپ صاحب دعا کرو کہ اللہ منو بیٹا دے دے. میریاں 3 بیٹیاں نے تینیاں وڈے پریشان نہ ہوئی. پتہ نہیں وہ کیڑا ٹائم سی. میں انہوں نے کہا پورا پینسل لیاؤ کاغذ دیو میں لکھ دینا اللہ تھانو بیٹا دے گا. سبحان اللہ. اللہ اکبر. وہی ٹائم سی میں گل اینی اے منو کہن لگے جی منو اللہ بیٹا دے دے میں تھانو انشاءاللہ عمرہ بھی کراواں گا. میرا تھوڑا وعدہ ہے. میں کہا جی عمرے دا کام مسئلہ بعد ہے لیکن میں لکھ دینا تھانو شرطیہ طور تے کہ اللہ انشاءاللہ بیٹا دے گا. اور میں یقین بالقامر باوضو ہاں قرآن میرے اگے ہوئے میں اللہ کو جڑی بھی دعا کر چھڑی ہے نا تنہائی چلا نے وہی پوری کر چھڑی. وہ دے اندر مین میرا مرکز بیت المعمور ہے جتے 32 کروڑ روپیہ ہن تک لگ چکے ہیں اور میں کسے بندے وڈیرے کو کے دروازے تے میں چندہ لین نہیں گیا نہ میں کدی کسے نو جا کے کیا ہے. یہ اللہ دا فضل ہے او دی رحمت ہے او دا کرم ہے. انہوں کیا سی کام نہیں بند ہونا چاہیے واللہ باللہ تاللہ اج تک کام بند نہیں ہوا اور ہونا بھی نہیں جب تک انہیں مکمل نہیں ہونا اللہ دے فضل و دی رحمت نہ. تے میں یہ دعا کرنا کہ اللہ میرے بھائی عبد الوحید بٹ صاحب نو نورینہ اولاد عطا آمین. اچھی کہہ دو آمین. بھائی خلیق صاحب دیاں بیٹیاں نے اللہ انہاں نو بھی نیک صالح بیٹا عطا فرما. اس طرح جنہ جنہ دیاں بیٹیاں نے اللہ نیک بیٹے بھی عطا فرما. رلوی بارش اللہ پا اللہ اللہ. بھائی رفاقت صاحب دیاں بھی 3 بیٹیاں نے اللہ تعالیٰ انہاں نو بھی نیک صالح بیٹا عطا فرما. اچھی کہہ دو آمین. او ہو سکدا پتہ نہیں کدی آمین عرش نہ ٹکرا جائے. اللہ نو انشاءاللہ اس انداز چ کہنا چاہیے. حضرت علامہ شہید گئے نا مامو کانجن شیخ جلسہ کرنے واسطے مولانا عبداللہ صاحب صوفی عبداللہ صاحب انہوں نے کہن تے انہوں مجبور کیتا. کہنے لگے نہیں میری سویرے تاریخ ہے. کہنے لگے نہیں آؤ تھی تقریر کرنے واسطے آؤ. گئے اتنے تے بابا جی کہنے لگے اتنے 2 نفل وضو کرو نا وضو کر کے 2 نفل پڑھو. تے علامہ صاحب نفلا جی رون لگ پے. تے بابا جی عبداللہ پتہ کی آدھے نے چل ہوں رون لگ پیا چپ بھی کرا سو. سبحان اللہ. یہ رون لگ پیا تو چپ تو ہی کرانا میں تو نہیں کرانا. چل ان چپ بھی کرا سو. ہوں یہ جو کہندا ہی جو چاہتا ہی انہوں دے دے. اور میرے بھائیو جدو رب نہ بے تکلف ہو کے منگیا جاندہ ہے نا خدا دی قسم کھا کے کہنا رب اس بندے نو نہیں یہ موڑتا. تو جدو رب نہ یاری گہری ہو جاندی ہے نا ایس ذہن چ بندہ خیال بھی لے ہوندا ہے تے بندہ زبان چو گل بھی کردا ہے. اللہ دے ایک وقت آ جاندا ہے میں اپنے بندے دی زبان چو نکلی ہوئی گل بھی پوری کر دینا. سبحان اللہ. ہے وقت بھی ہو. لیکن میں آخری بات کراں اللہ دے مینوں چھڈ کے جنہاں نو پوجدے ہو نا کشمیر دے معنی تے پتہ جی کھجور دی گٹک جے پتلا جا تگ ہے تا گٹک دے اوتے پتلا جا چھلکا چلی. اللہ دے مینوں چھڈ کے جنہاں دے ناں دیاں نظروں نیازاں دے نا اے تاگے تے چھلکے دے مالک نہیں تینوں 5 کلو دا منڈا کتوں دین گے. بے شک بے شک. تو ایویں نہ للہ ککڑ دے دے پتر ککڑاں جو پتر لب دے نا
تے سارے پولٹری فارم والے لے جاندے وہ بولدے نہیں تے جے نہ بابیاں دے ہاتھ وچ پتر دھیاں ہوندیاں بھابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب صاحب دے 28 بال نے میں 26 آنا ہاں مینوں ملے کہن لگے روایت ٹھیک کر ہن 28 نے یہ کدا دین اللہ دا اور بولو تے صحیح اللہ دا تیاں پت دیندا ای رب سونا اللہ ترجمہ ہو جائے ہو جو ان گنت نالے زر مال دیوے لوکی پتران دے منہ نو سیک دینے تے او صرف تیاں دے کئی ٹال دیوے کتے پت بھی نہیں کتے تی بھی نہیں دعا جیاں نو کر بحال دیوے کتے اولاداں دے کے کھو لیندا جہنم دی ٹوکری چ وگا دیا پھر یہ آنڈا مرغی تھلے آوندا ہے جہاں سفیدی یہ چوزا بنتا ہے فارمی دا کچھ نہیں جے بنتا یہ پاویں 3 سال بھی رکھ چلو فارمی 40 دن تیار جہاں مولوی کھا لے 20 دن تیار بول دیں یہ توحید دا جوڑ کو نہیں سفیدی دا چوزا بنتا ہے نکے نکے پہنچے نکی سوری نال 2 لالٹیناں لگ جاندیاں تے اللہ دے نے جیڑی زردی ہے نا اللہ اس چوزے دی آنڈے دے اندر خوراک بناندے نے اینو رب کہندے نے اللہ دے نے چوچیا باہر آ بھائی وہ آندا بوا کو نہیں باری کو نہیں چھانی کو نہیں تھوڑا اللہ آواں کی فرمایا نکی جی چھانی دیتی اینو اندروں مار سو وہ چھلڑ نو ٹھونگا ماردا ہے چھلڑ ٹوٹ گئی چوزا باہر آ گیا یہ ڈونگیاں دے کہ پرائمری سکول چ نہیں پڑھیا ناروال دے کہ کالج چ نہیں پڑھیا کتے نو ویندا بھج کے ماں دے پراں چ لک جاندا ہے بلے نو ویندا بھج کے ماں دے پراں چ چھپ جاندا ہے کون ہے آنڈے دی سفیدی تے زردی نو مکس کرن والا نہ ہون دے نال کون ہے اللہ بولو سفیدی دا چوزا بنا کے زردی خوراک بنان والا کون ہے ٹھونگے مارن دیا جاچاں دسن والا کون ہے باہر لے آ کے سجن دشمن دیا تمیزاں دین والا کون ہے اللہ کلا اچھی بولو اللہ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ کیویں مٹیریل لوڑ دائے پیشاں مار کھچاتی ویکھ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے آخری گل سنو 108 رسا سرے تے گنڈ چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تاراں نے مکھن دودھ ملائیاں بندیا رجنا ہے جدوں بلائے مالک کنڈ کر بھجنا ہے او گنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے مائی تھلے کٹا چھڈیا 2 منہ مارے پورا دودھ نے حوانے چلایا کدے واسطے کٹے واسطے تھوڑے واسطے نہیں کٹے واسطے بندے منہ تھن پاؤ جنہ مرضی چونگے کونی دودھ لاندی ہاں پھر ٹیکا لاندے ہو اللہ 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 کٹے نو پھڑ کے منہ جو کھچیا جا کے مجھ اگے باندھے مجھ انہوں چومدی ہے چڑھ دیا دی پتر چپ کر ساڈے نال ایویں ہی ہونی ہے آپ بالٹی پھڑی تھلے بہ گئے انہوں نے کہا میرا کالا میرے اگے بجیا اے چٹا کتوں بہ گیا انہیں تھن پھڑیا ماری دھار سیدھی وہ منہ منہ پر اتوں آواز آئی تو ہاں ہن پوچھل بھی نہیں ہلانی تے لت بھی نہیں ہلانی ہن حوانہ دھون ڈیا
رب آندے نے پھر میری ربوبیت ویکھ ہوئے میری ذات نہ دودھ پی کے شرک کرن والیا حوانہ دودھ نہ فل پریشر بھی بڑا ہے تھلے میں 4 بوتلاں فٹ کیتیاں نے انہاں بوتلاں دا منہ بھی ٹھاں ہے تے میں ٹکن بھی کونی لایا پر میری ربوبیت ویکھ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہو دیتا وہ بول دے نہیں ڈگن دیتا ہے انہیں کدی جنہوں تجربہ دھار بھی وہ نہیں کرنی ہر بندہ تھن پیا کٹے کونی دھار آؤندی جنہوں تجربہ وہ نہیں کرنی ہن دھار لگا کڈن جویں عظمت دا کیمرہ فٹ ہے میں اتوں بھی کیمرہ فٹ ہے من بین فرس ودم لبنا خالصا شائغا للشاربین ایک پاسے گوبر دی نالی پیشاب دی نالی خون دیاں نالیاں درمیان چ دودھ دی نالی اللہ نے میری ربوبیت وے میں دودھ چ گوبر مکس نہیں ہون دیتا کدی میں پانی دی خون دا قطرہ پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی لبنا خالصا اوے خالص میں دینا تے سبیلا غیر اللہ دے نا دیاں لانڈے ہیں خالص دودھ میں دینا تے کھیرا غیر اللہ دے نا دیاں پکا کے ونڈن دے ہیں لبنا خالصا خالص ہوئی ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا ہے اے دے اندر ناروال دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں نہر دا پا ڈونگیاں دے نلکیاں دا پا مسجد دیاں ٹوٹیاں دا پا ڈیو مرینڈا پا دے خالص نہیں یہ دے اندر زمزم پا دے پھر بھی دودھ خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا ہے باقی سب نے دین ہے پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے مر جانا ہی مالک زندہ اے ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندا پیا بندہ کتے بندا پیا پرندہ اے مر جانا ہی مالک زندہ اے واخر دعوانا کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو اے یاری میری حاضر آقا جانے جند جان کراں قربانے میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو اے یاری میرے آقا دیاں نکیلے پتھر وج کے تلیاں پھٹ گئیاں پیر سج گئے ابو بکر دیاں نگاہاں چوں آنسو آ کے آندے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو اے یاری تیرا پار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے 3 میل دی چرساں چاڑی ساڈی ازلاں تو اے یاری کالا ناگ ڈنگ ماردا آنسو چہرہ مصطفیٰ دے ڈگے فرمایا کی ہویا یار ابو بکر آندے نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو اے یاری